ماشاء اللہ لا ولا قوة الا باللہ العلی العظیم علیہ توکلت وإلیہ انیب ونعم المولا ونعم النصير بلند الصلوات وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد الصلوات أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي نور قلوبنا بفضائل آل محمد الصلوات الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين عليه السلام والصلاة والسلام على من كان نبيا وأعدم بين الماء والتين أعني محمد ذات بلند الصلوات والصلاة والسلام على وصيه ووزيره وابن عمه ووارث علمه علم الأولين والآخرين علي بن أبي طالب عليه السلام والصلاة والسلام على سيدات جليلات المخدومة المحرومة على حق ميراث أبيها التي كانت تصبت علي مصائب لو أنها صبت على الأيام سرنا لياليا والصلاة والسلام على حسين غریب المقتول بعرض کربلا في يوم عاشوراء الذي كان عند وقت ودائه من الخيام يا زينب ويا أم كلثوم عليكنا منی سلام آدھا پیاں ڈٹھا موت دا چانا ویچ سفران دے تے چن دہرائے ای چن کو ویک کے چن دہرا جا انا للہ شریف ازادارو اے جرا چاند محرم دا تسا ڈٹھا ہے اپنے گھراں چ ڈٹھا نے مستورات گھراں چ ڈٹھا ہے مرد وسدے گھراں چ ڈٹھا نے تواڈی چنگی قسمت ہے علی دیاں دھیاں اے محرم دا چاند کربلا دے میدان چ ڈٹھا ہے صفراں چ ڈٹھا نے ای چن کو ویکھ کے زہرا دے بچڑے آکھیا کیا ہے سیدہ دے تو چن آسمانی
او میں چن زہرا دا تے کیا جوڑ عجب دار لیا اکبر دا بابا دے تو تاریاں نال آباد رسے او میرا اجڑ وسی گھر بارے اکبر دا بابا دے ایو چنا او میرا اکبر مارا ویسی زینب دی چادر لے ویسی قاسم دی لاش دے ٹکڑے تھی ویسے نا اما بعدو قال الرسول صلی اللہ علیہ وآلہ وسلم ان الحسین مصباح الہدی صلوات محرم الحرام اسلامی سال نو دا آغاز ہے۔ بہت ساریاں قوماں، بہت ساریاں ملل، بہت سارے مذاہب اپنے سال نو دا آغاز مختلف محافل و تقریب تو کر دیاں۔ بہت سارے لوگ اپنے سال نو دا آغاز محفل رقص دیاں منعقد کریں، لیکن میں ادرانا مکتب جعفریہ، شیعہ اثنا عشریہ، خیر البریہ، ہادیہ، جعفریہ، صادقیہ، باقریہ، قاظمیہ دے منن والے اپنے سال نو دا آغاز کسے عام محفل تو نہیں کر دیں، بلکہ اپنے سال نو دا آغاز مجلس حسین تو کر دیں۔ تھوڑا تھوڑا میرے نال بولیں دے آسو، چونکہ توڑا اور میرا پہلا مرتبہ ہے اپنے سال نو دا آغاز کسے عام محفل تو نہیں کر دے، بلکہ اپنے سال نو دا آغاز اس انسان دے یاد کرے نن جرا ساریاں انسانہ دا محسن بن گئی ہے۔ اے ذکر حسین ابن علی اے نہ سپیکران دا محتاج، نہ بجلیاں دا محتاج، بجلی کوئی نہ ہا ذکر حسین ہا، سپیکر کوئی نہ ہوندیاں واتوی ذکر حسین ہوندا ہا۔ تو اور میں اپنے سال نو دا آغاز اس محسن دی یاد چ منیندے ہیں کہ جس محسن انسان نے تے کو اور میں کو چار رشتیاں دا فرق سمجھایا۔ کہرے چار رشتے کہ جس نے درمیان ساکو فرق سمجھ ایو جیاں آیا ہے، جو قیامت تک جتنے بھی لوگ انہیں رشتے کو مکس کرن دی کوشش کریں اور رشتے مکس نہیں ہوندے۔ کہرے رشتے؟ ہر او بندہ، ہر او غیرت مند انسان جرا گھر وچ داخل ہوندے، داخل ہون دے بعد اندے سامنے آون والے افراد وچوں او فرق کریں دے جو اے آون والا انسان مرد عورت میری ماں ہے، اے آون والی مستور میرے رشتے چ میری بھین ہے، اے آون والی مستور رشتے چ میری زوجہ ہے، اے آون والی مستور رشتے چ میری بیٹی ہے۔ جیرا جیرا بندہ انہاں چار رشتیاں دا فرق جان دے اس دے محسن دا نام حسین ابن علی ہے، کیونکہ حسین ابن علی نے تیکوں اور میں کو سمجھ آیا ہے اے رشتہ بیٹی ہے، اے ماں ہی، اے آون والی مستور تیری بھیڑے اور اے آون والی مستور تیری زوجہ ہے۔ پادری مذہب دے نال تعلق رکھنا لا ایک شخص جے کو اس دے وڈے آکھائے، پادریوں کو آکھائے، فادر آکھے بھئی ہڑ محرم الحرام نظر آگئے، لہذا اساں ساریاں کو اپنے محسن دی یاد مناونی چاہیے۔ جدا فادر انہیں کو آکھے، انہیں دی رعایا آکھے بھئی اساں تے ہیں عیسائی، سادہ کمے عیسائیت دے مذہب دی ترویج کرنا، عیسائیت دے دین کو آگے پھیلاونا، تساں دے بھئیو محرم الحرام نظر آگئے،
اے تے مہینہ مسلمانہ دا مہینہ ہے، تساں فرمایا جو ای مہینے چ اپنے محسن کو یاد کرو، وجہ کیا ہے؟ فرمایا پادری انہاں لے پاس سے منہ کر کے آدھے اے عیسیٰ مسیح کو منن والے لوگو، آج تواکوں چار رشتیاں دے درمیان جرا فرق نظر آ رہی ہے، اے فرق کسے اور دا سبب نہیں بلکہ حسین ابن علی دی شہادت دی وجہ ہے۔ حسین ابن علی نے غیرت دا درس دیتا ہے، لہذا اساں اپنے سال نو دا آغاز اور غیرت مند قوم ہمیشہ اپنے محسن کو یاد کریں دیے۔ میں ایک مثال دے نال وضاحت چکراں، اگر بندہ پیا سفر کریندا ہوئے، اتھوں ایندا پیا ہوئے کوئٹے، زیارات والے پاسے دعا کریں آج پہلی محرم الحرام ہے، پروردگار امام حسین دے صدقے تسا ساریاں کو زواریے امام حسین نصیب فرما۔ غیرت مند قوم اپنے محسن کو نہیں بھول دی۔ تے بندہ سفر پیا کریں ہوئے، گڈی دی اگے پاسے بیٹھا ہوئے، پچھلی سیٹ تے بندہ کوئی آوے آکھے فلاں بندہ جیرا اگو بیٹھے اوندا کرایہ میں دیساں، تے کرایہ ہو ونجے ادا، تے کنڈکٹر میں سیٹیں تے گزردا آوے تے کرایہ بھی گھندا آوے، جیرے ویلے اون شخص دے قریب آوے جس دا کرایہ توجہ میرے پاسے کرے سو، اس شخص دا کرایہ جیندہ پہلے ادا ہو گیا ہوئے او کنڈکٹر والے پاسے متوجہ ہو سی، جے بچو پیسے کڑ سی، آکسی اے گھن میڈا کرایہ، تے کنڈکٹر چاہ کے ہے بندہ بھیرا تیرا کرایہ ادا ہو گیا ہے، تے بندہ پہلا سوال یو کرے سی ہے دسات صحیح ایڈا چنگا بندہ ہے کون؟ یہ بندہ ہو نہ دسے سی وال تھوڑا سفر آگاہ ٹرتی دے بندے دی کیفیت کیا ہوں دیئے جو مڑ مڑ کے پچھلا سیٹاں تے دیکھ سی۔ اگر بندے کو نہ پتہ لگدا پیا ہوئے پیچھا مڑ مڑ کے ریدہ رکھ سی جو میرا رشتہ دار کیرا ہے، کیرا میرا ساتھی ہے، کیرا میرا دوست ہے، کیرا میرا بھرا ہے، کیرا میرا کلاس فیلو ہے، جائیں میرے تے اتنا احسان کیتا ہے، میں آدھا بندہ خدا ای تیرے ہوتے 50-100 زیادہ تو زیادہ 1000 روپیہ کرایہ دے کے تیرے ہوتے احسان کر چھوڑے ہیں، ہون تیرا دل پیا چھانے کم سے کم میں اندہ شکریہ تے ادا چکر رہا۔ یہ کرایہ چھوٹا جیاں کرایہ دیتا ہے، اس تیرا دل آدھا ہے جو شکر ادا چکر رہا، ذرا توجہ تے کر، صبح تو لے کے شام تک اللہ تیرے تے کتنا احسان فرمائندہ ہے۔ اگر بندہ خدا ساری زندگی سجدے اچ گزار چھوڑے اللہ دی ایک نعمت دا شکر ادا نہیں کر سکدا، او کیری نعمت ہے؟ اس نعمت دا نام ہے محبت علی۔ او جری نعمت دل وچ رکھی ودائیں محبت اہل بیت، او محبت اہل بیت دا حق ادا نہیں ہوندا۔ اے محرم الحرام نہ چند رٹھا نے نا، اے محرم الحرام کسی رسم دا نام نہیں جو بس آئے اور 10 دن مجلس سے ادا ہوئی، مولوی صاحب یا ذاکر صاحب اپنا خطاب کر کے ٹر گئے اور 10 دن تو بعد اویں زندگی جیویں پہلی ہس ولا وی اوہ زندگی۔ مجلس حسین محرم الحرام مناون تو پہلے مسجد وچ نہ آندا ہا، 10 دی حسین دا ماتم کرن دے بعد وات وی مجلس وچ نہیں آندا، 10 دی حسین دے اکبر کو روون دے بعد وات اوہ زبان تے جھوٹ، اوہ غلط کاریاں، اوہ گناہ، اوہ بے پردگیاں، گھارج نہ چاکیاں، اولاد تے والدین دے درمیان نہ فرمانی دا رشتہ اویں قائم، اپنے قریبی رشتہ داریں دے نال قطع تعلقی اویں باقی۔ میں آدھا بندہ خدا اگر تو ایک گناہ چھوڑ نہیں سکدا وقت مجلس حسین چینا، اس واسطے کہ مجلس حسین در حقیقت تے کو اور میں کو اللہ دا مطیع بنا بنائیے۔
مولا حسین دی زیارات ایک جملہ مل دے کہ امام علیہ الصلوۃ والسلام دے بارے جملہ ہے حسین کون؟ فرمایا یدعونا الی طاعت اللہ، حسین او ہستی ہے جری ہستی انسان کو اللہ دی اطاعت دی طرف دعوت دینی ہے۔ اے محرم الحرام دا چاندر دیکھن تو بعد تیری ذمہ داری ود گئی ہے، تیرے کندھے تے بوجھ ود گیا ہے۔ تو پہلے عام شیعہ ہاویں، پہلے عام بندہ ہاویں، محرم الحرام دے چاندر ویکھن تو بعد کالا لباس پاون تو بعد اپنی زبان دے اتے حسین حسین یا حسین دی صدا بلند کرن تو بعد تیری ذمہ داری وچ اضافہ ہو گیا ہے۔ اضافہ کیا ہویا ہے؟ ہر عزادار، ہر امام حسین دا ماتم دار امام حسین دے مقصد دا مبلغ بن ویندے۔ اس دی ذمہ داری ہے کہ او مقصد حسین کو سامنے رکھے۔ زندگی دے وچ اگر کالا لباس بھی پا گیدا اس چوکاں تے کھڑ کے یا حسین دی صدا بھی بلند کر رہا ہے، وقت خیال کر جس ہاتھ دے نال ماتم حسین کر رہے ہیں وقت اس ہاتھ دے نال کسے مظلوم تے ہاتھ نہ چا، کہیں دے مال دے اتے ہاتھ نہ رکھ، کسے دی عزت دے اتے ہاتھ نہ اٹھا۔ کیوں؟ کیونکہ جیری آزاداری امام حسین ہے اے ہر بندے دا مقدر نہیں بلکہ اس نو نصیب ہونی ہے جس تے اللہ بھی راضی ہوئے آل محمد بھی راضی ہوئے۔ پاک پیغمبر دی حدیث ہے اذا اراد اللہ بعبد خیرا قذفا فی قلبہ محبت الحسین۔ تو اور میں اپنے دل وچ کیا بنائی ودیں جو اللہ جیندے تے راضی ہوئے کو مال کسرت نال مل دے۔ جے بندے کو نوکری چنگی مل ونجے نا تے کاروبار وچ منافع ہو ونجے، بزنس چنگا ہو ونجے، اے دھان دی فصل پئی تھیندی ہے نا، اے فصل چنگی تھی ونجے تے گندم دا ریٹ ود ونجے، جدا فصل زیادہ ہو ونجے نا تے ریٹ چنگا لگ ونجے، فصل دے اوتے لکھاں روپے گھر گھنا وے تے رشتہ داراں چ آدھا بیٹھا ہوندے، اللہ میرے تے وڈا راضی ہے۔ یعنی تو اور میں یار بنایا ہویا ہے جو اگر مال دنیا زیادہ تھی ونجے اساں سمجھ دے آئیں اللہ سادے ہوتے راضی ہو گئے۔ معصوم فرمیندے اے بندہ خدا جدا مال کسرت دے نال ملی اے نہ سمجھی اللہ تیرے تے راضی ہو گیا ہے بلکہ خیال کری اللہ تیرا امتحان پیا لیندے۔ دیکھو مال کسرت دیون دے بعد امتحان پیا گھندے جو میں ہونے کو مال دنیا دیتا ہے میرا شکر ادا کر دے یا کوئی نہ، اے تائیں اور میرا معیار بنایا ہوئے۔ او آل محمد کو پوچھ دیں آل محمد دے ساوتے صحیح جدا اللہ کہیں تے راضی ہوئے او دے تے کیا کرم فرمیندہ ہے۔ سادے کے آل محمد ارشاد فرمیندن اذا اراد اللہ بعبد خیرا، جدا کہیں بندے تے اللہ راضی ہوئے او کو دنیا دی دولت نہیں لینا، قذفا فی قلبہ محبت الحسین، ان دے دل جو حسین ابن علی دی محبت دے چھوڑے۔ یہ جرا ذکر چایا بیٹھیں اے عام ذکر نہیں، ہر بندے دا کم نہیں جو مجلس حسین ابن علی چا ونجے بلکہ حسین ابن علی دی عزاداری، حسین ابن علی دی ماتمداری، حسین ابن علی دی نوا خانی وہ آندے جس تے اللہ راضی ہوئے۔ قذفا فی قلبہ محبت الحسین، حسین دی محبت عطا کرنے میں، لہذا حسین دی محبت دا تقاضا ہے۔ اگر کوئی بندہ گھر دے وچ ہر بندے تجربہ کیتا ہو سی جلے شام دا ٹائم ہوئے یا صبح دے ٹائم اگر کئی بازار چ بندہ دودھ پیا گھنن ویندا ہوئے یا اپنے بال کو پیا بھیجیندا ہوئے تے مستورات کیا کر دیاں میری اماماں بہناں برتن کو صاف کرینیاں، صاف کرن دے بعد اس صاف برتن دے وچ کپڑا پھرینیاں۔ کیوں؟ جو اطمینان گھننا چاہنی ہیں اے برتن ہو گیا پاک صاف۔ کیوں پہ پاک کریں دے میں؟
جواب دے سن جو دودھ ہے نور، دودھ ہے ایک پاک شے، اون پاک شے کو ایک پاک برتن چ رکھنا ضروری ہے۔ میں آدھا اے دنیا دا دودھ اے تیرے واسطے ایک نور دی ادنا مثال ہے۔ تے عزاداری امام مظلوم کربلا ایک عظیم ترین نور ہے، کیا سمجھی ودائیں جو ایک پاسو گناہ بھی کریں دا ویسا وات عزاداری امام مظلوم کربلا بھی آندہ ویسا۔ عزاداری امام مظلوم کربلا دا معیار کیا؟ پاک پیغمبر دی ایک حدیث ہے، فرمایا اِنَّ وَلِيَّ مُحَمَّدٍ مَنْ عَطَا اللَّهُ وَلَوْ قَانَ ہاشمین حبشین، فرمایا آل محمد دا محب اوہ ہے، آل محمد دا عزادار اوہ ہے جیرا عزادار اللہ دا مطیع ہے۔ اس مجلس عزائچ قبلہ علامہ یار شاہ صاحب ارشاد فرمینے ہوندے ہیں، اے بندہ خدا اس مجلس حسین چ نہ آ جس دے آون تو بعد تیری جہالت چ اضافہ ہوئے، بلکہ اس مجلس چ جا جیری مجلس چ جاون تو بعد تیرے دل تو ایک جہالت ہو جائے دور۔ اور مجلس امام حسین یاد رکھے کہ جدہ بھی مجلس امام حسین ونجو نیت کر کے گئے کرو آج میں حسین دے اکبر کو روون ویندا پیاں، آج زہرا دے بچڑے کو روون ویندا پیاں، خالی روون نہیں ویندا پیا بلکہ اپنے اندر جہالتاں دور کرن ویندا پیاں۔ جدہ اے نیت کر کے آسو جو میں جہالت دور کرن پیا وینا، اللہ دا حکم سنن پیا وینا، معصوم دا فرمان سنن ویدا پیا، وات آون والا خطیب بھی سمجھ کے آسی میرا مجمع دنیا دا گلاں سنن نہیں آیا بلکہ یا اللہ دا فرمان یا 14 دا معصوم دا فرمان سنن آیا۔ جدا اے نیت گھن کے آسو لہذا مجلس امام حسین مناون دے بعد تیری اور میری ذمہ داری ود وینی ہے۔ اور تو خالی عزادار نہیں رہا، اور خالی عام شیعہ نہیں رہا، بلکہ تیری چال وچ بھی فرق آنا چاہیے، تیری گفتگو وچ بھی فرق آنا چاہیے، تیرے کماں وچ بھی فرق آنا چاہیے۔ کیوں جو آل محمد نے تے کو اور میں کو در صحیح اور تے جو اللہ تک ونجن دا راستہ کیا؟ اطاعت خدا بندی دے قریب ہون دا طریقہ کیا ہے؟ مجلس امام حسین جری حقیقی ہے اور جس دے اندر احیاء دین ہووے اس مجلس حسین دی قیمت دساواں۔ پریشان تھے بیٹھے ہو کیونکہ میں فن دا قائل نہیں، بلکہ میں اگر اتنی دور تو آیا وقت میری ذمہ داری بن دیئے جو توڑے تک آل محمد دا فرمان پچھاواں۔ اے مجلس امام حسین دے مناون دا مقصد بھی یہ ہے، امام مظلوم کربلا نے جا مقام تے دسا ہے کہ میں دنیا دے طلب واسطے نہیں جا رہا بلکہ میں اگر نکل دا فیاں نانے دی امت دی اصلاح واسطے، فی امت جدی رسول اللہ، میں اللہ دے رسول دی امت دی اصلاح واسطے پیا نکلدا۔ علامہ الحسین امینی توڑے مکتب دے ایک بہت بڑے عالم دین، عالم ربانی، جنہاں نے اپنی زندگی دا زیادہ تر حصہ ولایت علی کو ثابت کرنے چ صرف کر چھوڑا ہے، اور فرمائیں میں اپنی شب روز دی زندگی دے وچ 17 گھنٹے پڑھدا ہم، 17 گھنٹے میں احادیث معصومین دی
تفسیر سمجھن دی کوشش کریندا ہمی 17 گھنٹے پڑھن تو بعد اپنی زندگی دا لمبا عرصہ صرف کر کے علامہ امینی نے ایک کتاب لکھی ہے جس کتاب دا نام الغدیر ہے۔ الغدیر من کنت مولا فہذا علی مولا کو ثابت کرنے چ اپنی لمبی زندگی صرف کر چھوڑی۔ علامہ امینی دنیا تو رخصت ہو گئے، جدا دنیا تو رخصت ہو گئے تے خواب دے وچ پتر کول آندے پین۔ میں اتنی ایک سوال کرے نا، اگر کوئی ذمہ دار ٹر ونجے تے اولاد دے خواب وچ او پیو آ ونجے تے تو اور میں کیا سوال کرے سوں؟ تو اور میں پہلا سوال یوں کرے سوں، ابا سہیں او جرا فلاں رقبہ ہے ان دے کاغذ نہیں پہ مل دے، کہیں کو موقع مل ونجے اپنے ابے دے نال گفتگو کرن دا، جرا ابا اس دنیا تو ٹر گیا ہوئے جنہیں دے ابا سلامت ہیں، دعا ہے اللہ تبارک و تعالی انہیں دا سایہ اولاد تے قائم و دائم رکھے۔ تے اگر تیک اور میں کو موقع ملے تے تو اور میں کیا سوال کرے سوں؟ پہلا سوال یوں کرے سوں، ابا صحیح فلاں زمین دے کاغذ کتھاں؟ تے ابا صحیح فلاں الماڑی دی چابی نہیں پئی لبدی۔ پریشان تے نہیں ہوتی گئے؟ سمجھ آنی بھی ہے؟ اگر سمجھ آنی پہ مل کے صلوات۔ علامہ حسین الامینی صاحب الکتاب الغدیر دنیا تو رخصت ہو گئے، کچھ عرصے دے بعد پتر دے خواب چین، پتر نے پہلا سوال مالے دنیا دے بارے نہیں کیتا، جائیداد دے بارے نہیں کیتا، بینک و بیلنس دے بارے سوال نہیں کیتا، بلکہ پہلا سوال کیتا نے ابا سہیں تو سنجو اپنی ساری زندگی دین دی خدمات تے صرف کر چھوڑیے۔ بہت ساریاں کتاباں لکھیاں نے، بہت سارے لوگوں کو نمازی بنایا نے، بہت سارے لوگوں کو عزادار امام مظلوم کربلا بنایا نے، بہت سارے لوگوں کو ولایت علی ابن ابی طالب دیاں کلمہ پڑھایا نے۔ میں کو دساؤ تے صحیح اللہ دے نزدیک تو آدھے کیرے عمل دا سب تو زیادہ ثواب ہے؟ کیونکہ او بھی عالم دین ہاں وت اولاد بھی عالم دین ہے۔ پیو ماں چنگے ہوئے نا تے اولاد بھی چنگی ہوندی ہے۔ پیو ماں نیک سیرت ہوئے، پیو ماں نمازی ہوئے تے اولاد بھی نمازی بننی ہے۔ پیو ماں اگر عزادار امام مظلوم کربلا ہوئے تے اولاد بھی عزادار بننی ہے۔ چونکہ عالم دین ہاں، عالم دین دا پتر ہاں، جتا اس سوال کیتا ہے علامہ امینی اپنے پترہ لے پاسے مخاطب ہو کے آدھے ہے میرا بیٹا تائیں سوال کیتا ہے، میں ہوڑ نیندہ پیاں جواب، توجہ میرے پاسے کرے سو۔ اے علامہ امینی آدھے میرا بچڑا میں عمل تبلیغ دے سلسلے چ ایک علاقے چو گزردہ پیا آمی تے میرے کنا تئیں امام مظلوم کربلا دی مجلس آزادی آواز آ رہی آئی تے میں رک گیا ہمی اور میں مجلس امام مظلوم کربلا چند لمحے واسطے شامل ہویا۔ علامہ امینیاں دے اللہ دے نزدیک سارے نیک کمائی چو مجلس حسین باون دا ثواب زیادہ، لہذا مجلس امام مظلوم کربلا آیا بیٹھے اے نہ سمجھیں جو میں عام مجلس محفل چایا بیٹھا، بلکہ اون محفل چایا بیٹھے جس دے اتھے اللہ بھی راضی ہے اور آل محمد بھی راضی ہے۔ لہذا میں پاک پیغمبر دی حدیث پڑھ رہا ان ولی محمد من عطا اللہ،
کیری مجلس ہے امام حسین اللہ دے نزدیک قابل قبول ہے، او مجلس حسین جس مجلس حسین تو بعد تیری زندگی اچ تبدیلی آ ونجے۔ ہر او بندہ آل محمد دا محب ہے جیڑا بندہ اللہ دا مطیع اور فرما بردار ہے۔ حدیث دا اگلا ٹکڑا کیا ہے؟ فرمایا ان عدو محمد من عصا اللہ ولو کانا سیدا ہاشمیا، فرمایا ہر اس بندے دا علی دے نال کوئی تعلق نہیں، کیونکہ آل محمد اگر سمجھی وداویں جو میں آل محمد کو میں دی سرداری چاہی دیئے، آل محمد کو وڈا قبیلہ نہیں چاہیدہ، آل محمد کو وڈا عہدہ نہیں چاہیدہ، آل محمد کو تیرا مال دنیا نہیں چاہیدہ، بلکہ آل محمد کو اگر کوئی شے چاہیدی ہے وہ ہے تیری اطاعت اور فرما برداری۔ ان عدو محمد من عصا اللہ ولو کان سیدا ہاشمیہ، فرمایا اس بندے دا آل محمد دے نال کوئی تعلق نہیں جیڑا بندہ اللہ دا نافرمان ہے۔ بندہ ہوئے امام مظلوم کربلا دا عزادار تے آزان بھی آندی راوے تے مسجد وچ بھی تشریف نہ گھناوے، انہیں دا شہر انبیاء دا سلطان موجود ہے، اپنے ایک زانو تے حسین کو بلائی بیٹھے تے ایک زانو تے حسن کو بلائی بیٹھے، کہیں ویلے حسن دا بوسہ گھندے تے کہیں ویلے حسین دا بوسہ گھندے۔ ایک روزے خاں بڑے درد بھرے جملے آکھن، وہ فرمیندن سید الانبیاء کہیں ویلے حسن امیر دا بوسہ گھندے تے کہیں ویلے غریب کربلا حسین دا بوسہ گھندے۔ پاک پیغمبر بوسہ گھندے بیٹھے ہیں جو جبرائیل امین آئے اندے یا رسول اللہ یہ جنہ کو بوسے بیٹھا دیندہ ہے اے ایک کو زہر ملویسیا تے دوجھے کو 13 ضربان دے نال شہید کی تویسی۔ جدا جبرائیل نے سنائے تے واری ای حسین ابن علی دے بوسہ گھنن دی، پاک پیغمبر دے لب قدرتی طور تے حسین ابن علی دی گردن تے گئن تے کئی خیال آیا ہے، حسین ابن علی ٹور پیے گھر آئے، دروازے تے دستک دیتی ہے، دروازے تے جدہ دکل باب ہوئے نا جناب فاطمہ زہرا موجودن اندر، فرمایا نے کون؟ کربلا دا غریب بولیا نہیں بلکہ رومنا شروع کیتا ہے۔ زہرا دے کنے چو حسین دے رومن دی آواز آئیے، اپنی توجہ مدینے آلے پاس سے گھنوان رونا لا حسین ہوئے، سنن علی زہرا ہوئے، جلدی دے نال دروازے دے قریب آئیے، دروازہ کھولیا ہے تو حسین کو سینے دے نال لایا ہے، آدھی ہے حسین میرے آن جینے آنکھیں روایا، شالا میرے آن جینے آن روئیں وجہ کیا ہے؟ فرمائیں اماں آج کہیں عام نہیں روایا بلکہ میرے نانے محمد روایا ہے۔ زہرا نے جدا سنا ہے نانے محمد روایا ہے، فرمائیں دیا حسین تیرے لبات سجدے سوا کوئی نظر نہیں آنا، وجہ کیا ہے؟ عزادارو حسین ماں دے نال دروازے تھے آئین، بی بی آدھی بابا میرا حسین روندے، اجنو کو من اللہ عزادارو سید الانبیاء فرمین زہرا
میں بہت سے بیٹھا گناس جو جبرائیل امین آئے میں کو آدھے محمد جے کو بہت سا کی دائی مسلمان در دے کے شہید کرے سینا جیرے بچے نو بہت سا کی نڑائی مسلمان ضربان دے نال شہید کرے سینا ادادارو جدا زہرا نے سنے آئے جو میرے بچڑیاں نو مارا ویسی بی بی غاشقا گئی ہے تھوڑی دیر دے بعد فاقہ ہویا ہے بی بی آدھے بابا جے میرے بچیاں نو شہید کیتا ویسی ہے وہ تو بچے سی کون سید الانبیاء رونا شروع کیتا ہے رو کے فرمائن زہرا فی زمان خالن من کے وفعلین زہرا اے ایو جیا زمان ہو سیا جائیں دے چتو بھی نہ ہو سے علی بھی نہ ہو سے زہرا فرمائنی بابا میرے بچڑیاں کو کون روسی ازادارو سید الانبیاء فرمایا ہے زہرا گھبرا نہیں اللہ ایو جائیں قوم پیدا کرے سی جائیں دے مرد تیرے مردہ کو روسینا جائیں دیا مستوراں تیریاں مستوراں کو روسینا ازادارو آگی ہے او ویلا 28 رجب دی رات نبی دا بڑھڑا صحابی جائیں دا نا عروہ بخاری اے دے بارے تاریخ نے لکھا ہے کانا لا یسمعو صوت الرعد اے اتنا بے رہا جو بادل دیاں گرجانا سن سکدا 28 رجب دی رات اد رات دے ویلے اٹھ بیٹھا ہے اندی بیوی آدھی عروہ آج کیا تھی آئی جو اد رات دے ٹائم اٹھ بیٹھا ہے اے آدھے رسا تے کو روون دی آواز آن دی گیا اندی بیوی آدھی آج مدینہ اجڑ گیا مدینے دے رونقاں ٹر گیاں